اور اپنے منگتوں کی فہرست میں رکھتا ہمیں، اپنے منگتوں کی فہرست میں رکھتا ہے مجھے محتاج کسی کا نہیں ہونے دیتا۔ ٹھیک اوپر کر چل ٹھیک ٹھیک ٹھیک۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا من الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ اللهم رب زدني علما، اللهم اجعلنا
مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون أو كما قال صلى الله عليه وسلم ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة مکے تے مدینے دی کیا شان نرالی مکے تے مدینے دی کیا شان نرالی جتھے ٹر دریا لوگو کونین دا والی مکے تے مدینے دی کیا شان نرالی مکہ شہر نرالائے مدینہ برکتاں والائے مکہ شہر نرالائے مدینہ برکتاں والائے انہاں دوواں شہراں دی کیتی رب رکھوالی مکے تے مدینے دی کیا شان نرالی مکے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں مدینے دیوں نی گلیوں سونے دیوں نی ڈلیوں تساں رج رج تک آئے جدی کملی کالی مکے تے مدینے دی کیا شان نرالی ہر مین چلے جاؤ اکھیں ویکھاؤ کنی سنے آؤ ہر مین چلے جاؤ اکھیں ویکھاؤ کنی سنے آؤ میناراں وچوں گونج دیے جو اذان بلالی میناراں وچوں گونج دیے جو اذان بلالی مکے تے مدینے دی کیا شان نرالی جتے ٹر دریا لوگو
جتے چل دریا لوگو کونین دا والیے ابو بکر و عمر نرالے نے پھل خوشبواں والے نے ابو بکر و عمر نرالے نے پھل خوشبواں والے نے انہاں پھلاں دے وچ ستا سونے باغ دا مالیے انہاں پھلاں دے وچ ستا سونے باغ دا مالیے مکے تے مدینے دی کیا شان نرالیے چل یار قبا چلیے جا کے پہلی صف ملیے چل یار قبا چلیے چل یار قبا چلیے چل یار قبا چلیے جا کے پہلی صف ملیے اوتھے دو رکعتاں جا پڑھیے او مسجد برکتاں والیے مکے تے مدینے دی کیا شان نرالیے جتے ٹر دریا لوگو جتے چل دریا لوگو کونین دا والیے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا اج دا خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور رجات دا سبب بنائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرع صدر فرمائے کتاب و سنت دے مطابق منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ریپیٹنگ بند کرو زیادہ ریپیٹ ایکو وکٹا آواز صاف ماسٹر کھول دے پاؤں حضرات الحمدللہ خوش نصیب لوگ سعادت مند لوگ جڑے اللہ تعالیٰ دے گھر بیت اللہ دی زیارت واسطے حج عمرے دی سعادت واسطے جاندے میری دعا ہے اللہ تعالیٰ جتنے احباب بچے جوان بزرگ ماما بہنہ مسجد اندر تشریف فرمانے مالک کائنات سارے انو اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرمائے مدینہ پاک مسجد نبوی ریاض الجنہ دے اللہ تعالیٰ نوافل نصیب فرمائے حضرات وہ جگہ بڑیاں برکتاں والیاں رحمتاں والیاں مکہ اور مدینہ مکہ المکرمہ وہ شہر جس شہر دے اندر اللہ تعالیٰ دا پہلا گھر بیت اللہ اور اس جگہ تے اس کائنات دی سب تو عظیم ہستی
ساری مخلوق تو اعلیٰ، تمام انسانیت تو اعلیٰ، 1,24,000 کم و پیش انبیاء علیہم السلام تو افضل اور اعلیٰ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت و سعادت ہوئی، اور مدینہ منورہ جتے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ المکرمہ تو ہجرت کر کے اس مقام تے پہنچے، اور آپ علیہ السلام، آپ دے اصحاب، آپ دی بنات، آپ دی ازواج اس مدینہ المنورہ دے اندر آج بھی آرام کر رہے رات ہزارہ کلومیٹر سفر پاکستان تو مکہ المکرمہ دا سفر دی تکالیف، پریشانیاں، مصیبتاں، تھکاوٹ، اس دے باوجود بندہ ایک مرتبہ اتھے جاندے، اشاریاں تھکاوٹاں محسوس کرن دے باوجود بندے دا پھر دل کردہ ہے میں اس مقام تے جاؤں، اور ایک بار نہیں، دوسری بار نہیں، تیسری بار نہیں، بار بار بندے دا دل کردہ ہے میں انہا جگہ دیا جا کے زیارتہ کرتا۔ آخر وجہ کیا ہے؟ اس دیا کچھ وجوہات نے جو کہ نبی پاک علیہ السلام نے بھی بیان فرمائیاں، اور اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دندر بھی بیان فرمائیاں۔ سب تو پہلا اللہ دا قرآن پڑھنے ہیں۔ اللہ تعالیٰ نے سورہ ابراہیم دے اندر اپنے پیغمبر، اور او پیغمبر جنہوں اللہ تعالیٰ نے بارہا آزمایا، جس پیغمبر نو ساڑی زبان دے اندر صبران دا پہاڑ کہندے نے، استقامت دا پہاڑ کہندے نے، اتنا بڑا جلیل القدر پیغمبر نے کہ اللہ تعالیٰ نے فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ اس پیغمبر نے جتھے آج بیت اللہ دیا بہاراں نے، رونقاں نے، اس وقت جنگل بیابان سی، آبادی کوئی نہیں سی، دکان کوئی نہیں سی، مکان کوئی نہیں سی، اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے چٹیل میدان دے اندر، یا انج کہہ لو پہاڑاں دے اندر، پہاڑ دی اوٹ دے اندر کھڑے ہو کے کچھ دعاواں کیتیاں۔ قرآن نے نقشہ بیان کیتا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا۔ حضرت ابراہیم نے اللہ کو دعا کی تھی، اللہ سونے اس جگہ نو امن والا بنا دے، اس جگہ نو امن والا بنا دے۔ ان میں کو پوری دنیا دے کونے کونے تو انسان آندے نے، لیکن اتھے آکے بے فکر ہو جاندے نے، امن دے اندر آ جاندے نے، سکون دے اندر آ جاندے نے، دنیا دیاں ٹینشنہ مک جاندیاں نے، بلکہ جڑے اتھو دنیا دیاں ٹینشنہ لے کے جاندے نے، اللہ اس گھر دی برکت دی وجہ نال دنیا دیاں ٹینشنہ، پریشانیاں، بیماریاں دور کر چھڑ دے۔ اتنی عظیم جگہ، اتنی بابرکت جگہ، اتنی عظمت والی جگہ، تساں کو گے درجی تسی کہہ رہے ہو کہ اتھے تے کچھ بھی کوئی نہیں سی تے آج اتھے پیر رکھنو جگہ نہیں ملدی، وجہ کیا ہے؟ اللہ تعالیٰ نے اے وجہ بھی اپنے قرآن پاک دے اندر بیان کی تھی۔ سننا ذرا اللہ دا قرآن بڑی محبت دے بڑے پیار نال۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ ترہ کچھ محبت اظہار کرو، جاگ کے بیدار ہو کے سونا نہیں انشاءاللہ۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ربنا انی اسکنت من ذریتی
بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی إلیہم وارزقهم من الثمرات لعلهم يشکرون۔ صحیح بخاری اس آیا مبارکہ دا ترجمہ پھر بیان کراں، پہلے حدیث پاک بیان کراں۔ سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام وزمائے پیغام دیتا ہے میرے خلیل، اے جڑا میں تنوں بیٹا عطا کیتا ہے تے اس بیٹے دی ماں تیری بیوی انہوں نہ لے لے، جتے میرا گھر بیت اللہ اوتے اپنے بیوی بچے نو چھوڑا نہ۔ اللہ دے خلیل حضرت ابراہیم علیہ السلام نے اپنی بیوی نو نال لیے، اپنے بیٹے اسماعیل نو نال لیے، چل دیاں اس مقام تے آ گئے نے جتے بیت اللہ ہے، جتے بیت اللہ ہے، جتے اللہ تعالیٰ دا گھر بیت اللہ ہے، جتے بارے اللہ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا۔ فرمایا جگہ جتے اللہ دا گھر بیت اللہ، پہلا اللہ دا گھر بیت اللہ۔ حدیث پاک یاد آئی، نبی پاک دے صحابی بیان کر دینے، میں نبی پاک کو سوال کیتا صلی اللہ علیہ وسلم سنیوں دے سنا زمین تے سب تو پہلی مسجد کیڑی ہے؟ نبی پاک فرمان دینے سب تو پہلی مسجد مسجد حرام ہے۔ پھر سوال کیتا دوسری مسجد کیڑی ہے؟ آپ نے دسیا مسجد اقصی۔ نبی پاک فرمان دینے مسجد حرام تے مسجد اقصی دی تعمیر دا جڑا وقفہ ہے 40 سال دا، کنا 40 سال دا، پتہ چلیا سب تو پہلا زمین تے جڑا اللہ دا گھر تعمیر ہویا کیڑا ہے؟ بیت اللہ ہے، بیت اللہ ہے۔ اللہ دے خلیل اپنے بیوی بچے نو چھوڑیا تے واپس ٹر پے، سجدہ خاجرہ سلام اللہ دوڑ کر کے حضرت خلیل دا دامن پکڑیے، پلہ پکڑ کے کہنے لگیاں خلیل اللہ جی کتے جنگل بیابان دے اندر چھڑ کے چلے جے، نہ دکانے نہ مکانے نہ کو سبزائے نہ کو سائے، کس وجہ تو چھڑ کے چلے جے؟ کوئی جواب نہیں دیتا۔ فرمان لگیاں سمجھدار سننا، اللہ دے خلیل نے اللہ دے پیغمبر نے ہو سکتا ہے اللہ دے حکم تے چھڑ کے چلے نے، کہنے لگیاں انہاں دستیوں اپنی مرضی نال چھڑ کے جا رہے جے یا رب دے حکم نال چھڑ کے جا رہے جے؟ حضرت خلیل اللہ فرما دے نے میں اللہ دے حکم نال چھڑ کے جا رہی ہوں، میں صدقے جاواں ماں غاجرہ تو اللہ دی قسمیں ایڈا مضبوط توکل بی بی غاجرہ دا، سجدہ غاجرہ نے رب دے خلیل دا پلہ چھڑ دیتا، رب جلیل دا پلہ پڑھ لیا۔ فرما دیا نے اللہ دے خلیل جانا دیتے جاؤ، اللہ سانو کدی ضائع نہیں ہون دے گا، اللہ سانو کدی پریشان نہیں ہون دے گا۔ اللہ دے خلیل چلے گئے نے تے اینج کر کے چل دیاں پہاڑی دی اوڑ دے اندر چلے گئے تے مڑ کے ویکھیا تے بیٹا نظر نہیں آیا، مڑ کے ویکھیا تے لال نظر نہیں آیا، بیٹا نظر نہیں آیا۔ اولاداں والے بیٹھے ہو تے بیٹے بھی بیٹھے نے، ماپیاں والے بیٹھے ہو۔ اللہ دی قسمیں اے ماں باپ دی محبت ماپیاں نو بچے نظر نہ آن تے ماپے بے قرار ہو جایا کر دینے، ماں باپ نو بچے نظر نہ آن تے ماپیاں دے کلیجے مٹھی جمدر آ جایا کر دینے۔ میں درخواست کراں گا اج دے جمعے دے اندر جوانوں
اپنے باپ دا دل نہ دکھایا کرو، اپنی ماں دا دل نہ دکھایا کرو۔ اللہ دی قسم بلوس محبتاں کروالے رشتے نے، بغیر کسے لالے تو محبت کروالے رشتے نے، بغیر کسے تمے تو رشتے جو محبت کروالے رشتے نے۔ انج دیاں محبتاں دنیا دا کوئی ایسا انسان نہیں کردا جویں دیاں محبتاں ماں باپ کردے نے، جویں دا پیار ماں باپ کردے نے۔ پھر جدوں ماں باپ راضی ہو کے دعا کر دین، زمین تے ماپے دعا دین، عرشاں تے عرشاں والا رب راضی ہو کے دعاواں قبول کر لیندا ہے۔ اللہ آسمان والا رب آسمانہ تے انہاں دعاواں نو قبول کر لیندے۔ ابے دیاں دعاواں لیا کرو، بد دعاواں نہ لیا کرو، ماں باپ کولو دعاواں لیا کرو، چڑکاں نہ لیا کرو۔ اللہ اکبر، اللہ ویکھیا جے حج کرن جاندے، جڑا عمرہ کرن جاندے، جڑا انہاں تھاواں دی زیارت کرن جاندے، اونوں محسوس کرنا چاہیے اللہ دی قسم او تھاواں ویکھ کے بندے نو ماں باپ دیاں دعاواں دے ثمرات تے اثرات نظر آندے نے۔ اللہ اکبر، اللہ اے باپ اپنے بیٹے دے حق دے اندر دعا کر لگے نے۔ توجہ کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ دے خلیل نے انج کر کے پہاڑی دی اوڑ دے اندر ہاتھ اٹھا لینے، کہندے کی نے ربنا اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ اللہ سونیا میں اپنے بچیاں نو اس جگہ تے چھوڑ کے چلاواں جتے سبزہ کوئی نہیں، جتے آبادی کوئی نہیں، جتے دکان کوئی نہیں، جتے مکان کوئی نہیں، بس چھڑ کے اس واسطے چلا ایتھے قریب تیرا گھر بیت اللہ ہے۔ ایتھے کلے بندے دا کسے بھی جگہ تے دل لگدا، او بولو دل لگدا، لیکن اللہ دی قسم بندہ کلا بھی جاوے تے اللہ دے گھر جاوے تے اتھے واپس آن نو دل کردا۔ اللہ اکبر، اللہ جدن میں ہے نا فجر دی نماز تو بعد میں طواف کیتا، واللہ ایسی کفیت سی انج لگدا سی کہ ہن جایا نہیں جانا، لیکن کی کریے مجبوری ہے، اتھے رکھن والے رہن دیندے، اتھے رکھن والے رہن دیندے۔ اللہ سانو سارے نو اتھے لے جائے، بار بار لے جائے، اللہ ہر بار لے جائے، اللہ ہر مہینے دے اندر ہی چکر لگوائی رکھے۔ اللہ اکبر، اللہ اور میرے دل دا بھیتی اللہ میری جان دائے مجبوری، میرے دل دا بھیتی اللہ میری جان دائے مجبوری، مینوں بیت اللہ وکھلا دے میری حسرت ہو جے پوری، ربا تیرے در دے دوالے گھما نالے حجر اسود چما، ربا تیرے در دے دوالے گھما نالے حجر اسود چما۔ اللہ اکبر، اللہ بندہ اللہ دے گھر بیت اللہ دے قریب جاندے، پاویں کلا جائے تنخواہ جائے، اتھے جا کے دل لگ جاندے۔ اللہ رشتہ دار کوئی نہیں رہندے، سجن یار کوئی نہیں رہندے، لیکن بندے دیاں محبتاں اس اللہ دے گھر بیت اللہ دے لگ جاندیاں نے۔ بندے دا پیار اس اللہ دے گھر بیت اللہ نال ہو جاندے، او دی وجہ اے کہ بندہ جا کے بیت اللہ ویندا رہندے، آسماناں تو رحمتاں دا نزول ہوندا رہندا ہے۔ اللہ اکبر، اللہ بیت اللہ تے نظراں پیندیاں رہندیاں نے، گناہ معاف ہوندے رہندے نے، بندہ بیت اللہ دا چکر لاندا رہندے، گناہ مٹدے جاندے نے، درجات بلند ہوندے جاندے نے، نیکیاں دے اندر اضافہ ہوندا جاندا ہے۔ اللہ اکبر، اللہ اے حضرت ہاجرہ تے حضرت اسماعیل ہے کلے کلے نے، رونق کوئی نہیں، آبادی کوئی نہیں، لیکن اللہ دے خلیل نے ایتھے چھوڑ کے دعا کر دیتی ہے۔ اللہ اس واسطے جڑ کے چلا کہ قریب تیرا گھر بیت اللہ ہے، تے اللہ سنیا ایک اور دعا کر لگا، ربنا
اللہ اس واسطے چھوڑ کے چلا قریب تیرا گھر ہے تاکہ میری اولاد نمازی بن جائے، تاکہ میرے بچے نمازی بن جان۔ اللہ اکبر اللہ تے نال میرے مالکا، میرے خالقا، میرے رازقا، میں دعا کرنا فجعلنا فیدۃ من الناس۔ میں ایک باپ بنا تے باپ کدی بھی برداشت نہیں کردا کہ میرا بیٹا تنخواہ رہے، اودا دل پریشان رہے۔ اللہ اتھے رونقاں لا دے، اللہ اتھے بہاراں لا دے۔ باپ دیاں دعاواں نوں رب نے رنگ لائے۔ اللہ اکبر اللہ۔ حضرات بنو جرم قبیلے دے لوگ آ گئے نے، حضرت اسماعیل علیہ السلام دی اس قبیلے دے اندر شادی ہو گئی ہے جوان ہونے دے بعد۔ اللہ اکبر اللہ۔ پھر پہلی بیوی نو طلاق ہو گئی ہے، دوسری بیوی دے نال نکاح کیتا ہے۔ واقعہ سن دے رہندے ہو لیکن میں گل سمجھانا چاہنا وا، اے دوسرے نکاح دے بعد حضرت ابراہیم علیہ السلام تشریف لے کر کے آئے نے۔ زمزم دا جتے پانی دا چشمہ جاری ہویا سی، اس مقام تے حضرت اسماعیل علیہ السلام بیٹھے اپنے تیر درست کردے پہنے۔ حضرت ابراہیم نے آکے سلام کے آئے تے بیٹے نے اٹھ کے گرم جوشی نل اپنے باپ نو ملے نے محبت دیدار کیتے۔ حضرت ابراہیم علیہ السلام فرما دے بیٹا میں ایک کام کرنا چاہنا ماں، میری مدد کریں گا؟ ابا جی کی کہنا چاہندے جے؟ میں کہنا ماں حضرت اسماعیل کہندے ہونگے ابا جی تسی اللہ دے راہ دے اندر میرے کو جان منگی سی، میں تے جان تو انکار نہیں سی کیتا، میں تے او تو بھی کہہ چڑیا سی آباتی فال یا آباتی فال ما تو مر تو مر۔ ابا جی جو تنو آرڈر مل گئے، جو حکم مل گئے وہ کر گزرو، میں حاضر ہوں انشاءاللہ میں نو صبر کنوالے ہم چو پاؤ گے۔ بیٹا میرا دل کر دے اللہ دے کر بیت اللہ دی تعمیر کریے، اللہ دے کر بیت اللہ نو تعمیر کری۔ بابا جی میں حاضر ہوں، میرے ذمہ کیے بیٹا تو مزدوری کرنی ہے، میں مستریاں والا کام کرنا ہے۔ بیٹا تو مزدوریاں کرنیاں نے، تو پتھر لے کے آنے نے تے میں پتھر لگانے نے۔ اور اللہ دے دو پیغمبر نے، باپ بھی پیغمبر ہے تے بیٹا بھی پیغمبر ہے، تے کر دے کی پہنے اللہ دا گھر بنان دے پہنے کی کر دے پہنے مسجداں بنانا، مسجداں نو آباد کرنا، مسجداں دی تعمیر کرنا ہے نبیوں دی سنت ہے۔ حضرت ابراہیم علیہ السلام، حضرت اسماعیل علیہ السلام بیت اللہ دیاں دیواراں اٹھان دے جاندے نے، تعمیر کر دے جاندے نے۔ قرآن نے نقشہ بیان کیتا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ ایک ایک پتھر لاندے جاندے نے تے باپ بیٹا کہندے جاندے نے ربنا تقبل۔ او بندہ بڑے بڑے کام کر جاندا ہے، دنیا تے بڑیاں نمازاں پڑھ جاندا ہے، دنیا تے بڑیاں قرآن پاک دیاں تلاوتاں کر جاندے، بڑیاں مسجداں بنا جاندے، بڑے مدرسے بنا جاندے، بڑیاں سخاوتاں کر جاندے، بڑے بڑے رفائے عامہ تے کم کر جاندے، بڑے بڑے حج عمرے کر جاندے۔ یار انہاں دا مول تو ہی پینے جدوں رب دی بارگاہ دے اندر قبول ہونے نے، انہاں نیکیاں دا مول تو ہی پینے جدوں اللہ نے انہاں نیکیاں نو قبولیت دے دینی ہے۔ نماز پڑھیا کر تے پڑھیا کر ربنا تقبل منا، پڑھو نا ربنا تقبل منا۔ اللہ جمعہ پڑھوا سے آیا ربنا تقبل منا، اللہ جمعہ پڑھان واسطے آیا ربنا تقبل منا۔ مسجد کے اندر اللہ 1000 روپے دے کے جا رہے ہیں ربنا، ربا 10 روپے دے کے جا رہے ہیں ربنا تقبل منا۔ اللہ
تیرے گھر دے نال تعاون کر کے جا رہے ہیں، تیرے گھر دی تعمیر کے اندر حصہ پا کے جا رہے ہیں، یتیم بچی دی شادی تے تعاون کیتا ہے، ماڑیاں نوں راشن لے کے دیتا ہے، غریباں دی مدد کیتی ہے، اے پیسے دے کے راشن دے کے تصویراں بنا کے فیس بک تے نہیں پائیاں، اللہ تیری رضا دی خاطر نیکیاں کیتیاں نے۔ ربنا ربنا تقبل منا، بس مال کا تو قبول کر لیں، مینوں اللہ دی قسم عمل چھوٹا ہوئے گا رب قبول کر لوے گا، عمل کرم دا مل پہ جائے گا، عمل پاویں حج والا ہوئے، عمل پاویں عمرے والا ہوئے، عمل پاویں تلاوت والا ہوئے، عمل پاویں عبادت والا ہوئے، عمل پاویں شہادت والا ہوئے، عمل پاویں سخاوت والا ہوئے، جے قبولیت نہ ملی تے مل پینا، جے مول ادو ہی پینے جدوں اللہ دی بارگاہ دے اندر قبولیت ہونی ہے۔ عمل کریا کرو نالے قبولیت دیاں دعاواں بھی کریا کرو، اللہ دے پیغمبر دعاواں کردے جاندے نے، اللہ نے قبولیت دیتی ہے، اللہ نے ساری دعاواں قبول کر لیاں نے، اور بیت اللہ تعمیر ہو گیا ہے۔ اللہ اکبر، اللہ دے خلیل نے پہلی دعا کی سی، اللہ اس جگہ تے رونقاں لا دے۔ ہن ویکھو کئی سو سال گزر گئے نے، حضرت خلیل اللہ نو اس دنیا تو گیا، لیکن مدن پورے دی مسجد اندر بیٹھا تڑپدا پیا ہے، اللہ مینوں پر لگ جان جا کے میں انہاں تھاواں دیاں زیارتاں کر لواں۔ اللہ اکبر، وہ جنہ کوڑے پیسے نے وہ پیسے لگا کے جاندے نے، تے جنہ کوڑے پیسے کوئی نہیں، اللہ دی قسمیں غریب لوگ زیادہ اللہ دے گھر دی زیارت واسطے جاندے نے، ماڑے لوگ زیادہ اللہ دے گھر دی زیارت واسطے جاندے نے۔ وہ دی وجہیں کوئی ہیں کہ اللہ دے خلیل دیاں دعاواں نے فَجْعَلَ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ فَجْعَلَ أَفْئِدَةً من الناس، ہر بندہ تڑپدا پیا تے کہندا پیا ہے اللہ او دن چھیتی آوے، ہر مومن مکے جاوے، اللہ او دن چھیتی آوے، اللہ او دن چھیتی آوے، ہر مومن مکے جاوے، کتے زندگی مک نہ جاوے، ہر مومن مدینے جاوے، اگ بڑک دیئے وچ سینے، کہندا جانے مکے مدینے، اگ بڑک دیئے وچ سینے، کہندا جانے مکے مدینے، او بختاں والے جینے، او بختاں والے جینے، او جنہ ڈیرہی اوتھے لائے، اللہ او دن چھیتی آئے، ہر مومن مدینے آئے۔ ساڑھے ایک میزبان سن، اللہ کہنے میں 35 سال ہو گئے مدینہ پاک آیا، کہ میرا دل نہیں کردا مدینیوں بار جان واسے، میں کیا وجہ کیے، کہنا حضرت جی کتے مدینیوں بار نکلیے موت نہ آ جائے، دل کر دے موت آئے تے مدینے دے اندر آئے۔ اللہ اکبر، اللہ اگ بھڑک دیئے وچ سینے، کہندا جانے مکے مدینے، او بختاں والے جینے، او جنہ ڈیرہی اوتھے لائے، اللہ او دن چھیتی آئے، ہر مومن مکے جائے۔ اللہ اللہ میں صدقے جاواں، اے حضرت ابراہیم دیاں دعاواں فَجْعَلْ أَفْئِدَةً مِّنَ النَّاسِ تَغْوِي إِلَيْهِمْ وَارْزُقْهُم مِّنَ الثَّمَرَاتِ۔
پہلی دعا اللہ سونیا میں بچیاں نو اس واسطے تے چھڑ کے چلنا تاکہ میرے بچے نمازی بن جان. اللہ نے وہ دعا بھی قبول کی تھی. قرآن نے ذکر کیتا ہے حضرت اسماعیل آپ بھی نمازی تے اپنی اولاد نو بھی نماز دا حکم دین والے. تے دوسری دعا اللہ تے خلیل نے کی تھی اللہ سونے اس جگہ تے رونقاں لا دے. اے بیا بہانے تے رونق کوئی نہیں آبادی کوئی نہیں. اج ویکھو اوتھے جا کے پیر رکھن دی تھاں وی لبدی. بعد اوانا اتھوں دے مقامی انتظامیہ نو رکاوٹاں لانیاں پیندیاں. بھائی صاحب اتھے رکاوٹاں لانی کئی ساتھی نا اتھے جا کے پریشان ہو جاتے رکاوٹاں لاندے نے مقامی انتظامیہ شرطے پولیس والے کہ تاکہ اندر راش نہ پوے بگدڑ نہ مچے پریشانی نہ ہوئے. تو کئی بندے پریشان ہوئے نہ گھوم کے آنا پیندا ہے تے تھک جائیدا ہے. ساتھی سمجھدے نہیں کہ اے جننے قدم اٹھ کے جانے نے اے قدم ساری برکت والے اے سارے قدم ہی خیر والے جنہیں قدم پتہ نہیں اللہ نے اور قبولیت دیتی ہے کہ پہلے 100 قدم چلنا سی کہ 100 اور ود گیا تے 100 نہیں اور ود گیا. اللہ اکبر ہے تے رب دی قبولیت ہے نا اللہ اکبر اللہ. اور اے بات ذہن نشین کر لینی چاہیے جتنیاں بھی عبادات نے سب تو مشکل کوئی عبادت ہے وہ حج عمرہ ہے. سب تو مشکل عبادت کیڑی ہے حج عمرہ. اس واسطے میں شروع دے اندر بھی کہا ہے اللہ دی قسم ایڈی مشقت کے باوجود ہر بندہ چاہتا ہے میں نو ہر ہفتے بعد موقع ملے تے میں جا کے عمرہ کرا. میں نے بڑے سارے دوست احباب نے اتنے دعوتاں دی دیاں جی فلاں شہر چلیے میں نہیں گیا الحمدللہ اللہ دی رحمت اور توفیق خاص نے اتنے رہ گئی اللہ دی عبادتاں کی دیاں. طائف دے ایک ساتھی سن مولانا افتخار بٹو صاحب حفظہ اللہ اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. محترم انجم بشیر بٹ صاحب او ساڈے انہاں بار بار اصرار کیتا جی طائف تشریف لے کے آؤ. میں کہا چلو چلنے ہیں. نبی پاک نے اس شہر دے اندر جا کے پتھر کھا کے توحید دا پیغام دیتا ہے اسی جگہ تے ویکھ کے آئیے. اللہ اکبر لگ گئے زیارتاں کیتیاں پھر اللہ نے توفیق دیتی. او بنو سعد قبیلہ جتھے نبی پاک علیہ السلام دا بچپن گزریا کو سبحان صدقے جاواں واللہ میں اتھے گیا جس جگہ تے سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا دا گھر سی. اتھے نشانات موجود نے مکان تے نہیں رہ گئے پرانا وقت سی وہ ختم ہو گئے لیکن اس مقام تے جا کے عجیب روحانیت ویکھی تے اتھوں دے مقامی لوگاں دے بارے سانو شیخ افتخار بٹو صاحب نے دسیا. کہنے لگے جڑے ایتھوں دے مقامی لوگ نے وہ کہندے نے اسی نبی پاک دے ماموں ہاں اسی نبی پاک دے یار کڈی نصیباں دی گل ہے کڈے مقدران دی گل ہے. اللہ اکبر تے اوتھے نا نال کوئی ساتھی سی کہن لگے قاری صاحب نعت سنا دیو. اللہ میں اکثر لوگ کہندے نے جی بھابی نبی پاک دی نعت نہیں پڑھ دے نبی پاک نال محبت دا اظہار نہیں کر دے. میں اوتھے جا کے بھی الحمدللہ اے سنایا ایمان ودھاونے لئی ایک نعت سنا دیواں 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 ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ساڈے پیر محمد نے صلی اللہ ہو جو پیجے ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ایمان ودھاونے لئی ایک جان میرے کولے شالا جانا لکھ ہوویں ایک جان میرے کولے شالا جانا لکھ ہوویں آقا دیاں قدمات مدنی دیاں قدمات عربی دیاں قدمات ہر جان لٹا دیواں
عربی دیاں قدماں تو ہر جان لٹا دیواں ساڈے پیر محمد نے اور بدتاں وال جاویں نا میرے پیر دا راہ چھڈ کے رسماں وال جاویں نا ساڈے پیر دا راہ چھڈ کے ایویں رول جاویں گا ایویں رول جاویں گا تینوں نیک صلاح دیواں ایویں رول جاویں اور تانوں خوشخبری سناواں الحمدللہ اللہ دی قسمیں اوتھوں دے بڑے بڑے علماء کرام نال میری ملاقات ہوئی انہاں کہا پاکستان دے لوگاں نوں جا کے خوشخبری سنا دیو عرب دی دھرتی ہوئے جڑے لوگ اوتھوں آ کے ایتھے پاکستان دے اندر پروپیگنڈا کردے نے جی اوتھے اے ہو رہی ہے اے ہو رہی ہے اے ہو رہی ہے اے ہو رہا ہوئے گا لیکن اللہ دی قسمیں عرب دی دھرتی تے نہ شرک ہو رہی ہے نہ بدعت ہو رہی ہے آج بھی اوتھے توحید و سنت دا جھنڈا لہرا رہی ہے اور قیامت تک لہراندا رہے اللہ اکبر اللہ شرک بھی کوئی نہیں تے بدعت بھی شرک بھی کوئی نہیں تے بدعت بھی اسے مقام تے نا جس جگہ تے نبی پاک دا بچپن گزریا اوتھے نے ایک درخت سی جس درخت دے نیچے مقامی لوگ دستے نے کہ نبی پاک علیہ السلام دا سینہ چاک ہویا نبی پاک دا سینہ چاک ہویا لوگ بڑی عقیدت نال اوتھے آن لگ گئے تے اوتھے کوئی لوگ نا انج دے کام وی کرن لگ گئے جڑے شرک دے اندر پائے جاندے سن جڑا کرن دے نال شرک دا شیبہ شک پیندا سی انہاں اوتھوں درخت ہی ختم کر دتا جتھے شرک دا شک بھی پوے انہاں جڑ تو مکا اللہ اکبر اللہ کیونکہ عقیدہ توحید تے سارا کچھ عقیدہ توحید تے اللہ اوتھے پھر روزہ پاک تے جائیے ماشاءاللہ اللہ انہاں جواناں دی حفاظت فرمائے اور جڑے روزہ پاک تے پہرے دار چوکی دار بن کے کھڑے نے اللہ انہاں دیاں جوانیاں جو برکت فرمائے کئی تے بدبخت انہاں نوں گالاں کر دین نا کئی انہاں واسطے برے میں اپنے کاناں نال سنے نے اللہ اکبر اللہ انہاں نوں اوتھے جا کے گالاں کر دین وجہ کی ہے کہ وہ شرک نہیں کرن کی نہیں کرن دیندے او بولو کی نہیں کرن دیندے شرک نہیں کرم دیندے اللہ اکبر اللہ دعا منگنی چاہیے کدے کولوں اللہ کولوں تے دعا دا سنت طریقہ ہے کہ قبلہ رخ ہو کے منگنی چاہیے ویسے تے کسے بھی بندہ کھڑا ہوئے جویں ہاتھ چک لوے اللہ قبول کر لیندے تے دعا منگن دا طریقہ کی ہے منہ کدھر ہونا چاہیے قبلے وال تے کئی ساڈے ندان بھائی ادھر روزہ پاک والا ہاتھ چک لیندے نے تے او کہندے نے حرام ہے انج کرنا شرک ہے دعا کدے کولوں منگنی ہے او بولو دعا کدے کولوں منگنی ہے اوتھے پڑھنا ہے ایتھے تانوں گل سمجھاواں ہو سکدا ہے میری گل سمجھ دے اندر آ جائے اسی نبی پاک تے درود پاک پڑھنے تے کتھوں شروع کرنے سارے پڑھو ماشاءاللہ اللہم صلی علی محمد وعلا ہن اسی درود پاک پڑھ رہے ہیں تے سب تو پہلا دعا کدے کول کیتی بولو کدے کول کیتی اللہ کولوں اللہ دی قسم درود پاک کی عقیدہ توحید سمجھاندا ہے بھی درود پاک بھی بھیجنا ہے تے پہلے او بولو میں نے یاد آئے مولانا محمد حسین شیخ پوری دعا کرو جتھے بزرگ لیٹے انہاں دی قبر تے لاکھ کروڑا رحمتاں دا نزول فرمائے وہ فرمایا کرتے سن تے ایک بندے نال انہاں دا واسطہ پیا گل بات ہوئی کہن لگے ساڈا درود پاک ڈائریکٹ جاندا ہے تے مولانا شیخ القرآن رحمت اللہ علیہ فرمان لگے ساڈے نصیباں دے کیا کہنے ساڈا درود پاک آسماناں تے جاندا ہے اوتھوں مہر لگ کے سونے نبی تک جاندا ہے ذرا پڑھو اللہم صلی علی محمد وعلا آل محمد اللہ دی قسم اس دھرتی تے شرک اس دھرتی تے شرک کوئی نہیں اللہ سانوں بھی شرک تو بچا کے رکھے پھر بڑیاں بڑیاں عجیب حرکتاں لوکاں دیاں ویکھیاں میں گیا میدان احد دے اندر جتھے سید الشہداء حضرت امیر حمزہ بولو رضی اللہ تعالی
ان ہو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمایا دیگر صحابہ شہدائے احد دیاں اوتھے قبراں موجود نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمائے ایک بزرگ سی لال داڑھی ماشاءاللہ انہاں دی انہاں نال کوئی ساتھی سن کہن لگے جی انہاں نو کہن لگا تسی جاؤ میں کچھ گلاں کرنیاں نے ایتھے انہاں جی لائیو کال چلا لی ویڈیو کال تے کہن لگا میں اپنے کناں نال سنیا کہندا جی ایتھے نجدی وابی ہیں انہاں جنگلے لائے ہوئے نے قبر تے کائیں نہیں جان دیندے قبر تے میں کیا بزرگو جے جنگلے نہ لگے ہوندے تے تساں ایتھے مٹی بھی کوئی نہیں سی چڑھنی تساں ایتھے مٹی بھی کوئی نہیں چھڑنی سی او جگہ ایسی ہے جتے شرک نہیں ایک مولوی صاحب نے دیکھا انہیں بھی لائیو کال چلائی ہوئی تے کہنے لگیا کامران دی ماسی نو اللہ فلاں عطا کرے کیسی گل ہے بھی قبر تے کھڑے ہو کے تے اے ہو جیاں چیزاں مطلب انہوں نے سارے خاندان دے لوگاں دے میں کہ لگدا ہے مولوی وہ کوئی 1000 ریال لے کے ہے وہ پورے کر رہا کھرے کر رہا بھی یہ پکے ہو جان میرے تے اگلے سال پھر آما دے 2000 ریال لگے اللہ دعا کرنی ہے تر بیت اللہ دندر کرو ریاض الجنہ دندر بے کے کرو اللہ اکبر لا اوتھے شرک کرن دیندے بولو تے شرک کرن دیندے اللہ دعا کرو اللہ ساڈی زندگی ساڈا عقیدہ شرک تو پاک بڑھا دے اللہ سانو سنت والی زندگی نصیب فرمائے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹائم تو ہو بھی گیا لے تک تے مکے پھرنے مدینے جانا ہے سی تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اللہ تعالی قرآن پاک نازل فرمایا اللہ دے خلیل دیاں دعاواں دا ذکر فرمایا اللہ دے خلیل کے دن اللہ لوگاں دے دل اس جگہ وال پھیر دے اس جگہ وال پھیر دے لوگاں دے دل مالک اس جگہ وال پھیر دے آج ساری دنیا تڑپ دی پئی ہے ایک اور دعا کی دی اللہ میری اولاد نو مکے دے باسیاں نو اللہ پھلان دا رزق عطا فرماؤ مینوں کائنات دے رب دی قسم مکے دے مقامی پھلتے ہے ہی کوئی نہیں لیکن مکے دے اندر ہر پھالی لب جاندا ہے ہر پھالی مل جاندا ہے ہلے تک 4 5 6 مہینے پہنے اے مینگو دا موسم پاکستان دے اندر آن دا لیکن مکے دے اندر امب پہنچ گئے نے اے دعاواں کدیاں نے حضرت خلیل دیاں ایک باپ دیاں دعاواں نے ایک او پیو دیاں دعاواں لیا کرو بد دعاواں اللہ اکبر اللہ اوتھے دو بندہ پھل کھاندا ہے نا مانس ونے پھر باپ دی قدر باپ دی دعا دا احساس ہوندے جڑا بندہ باپ کول دعا لوے اللہ دی قسم اللہ دی کانڈ نہیں جے لگن دیندا باپ دی بے قدری نہیں کرنی عزت کرنی ہے جتنی عزت کرو گے اللہ اتنی زیادہ عزت دے گا جیسا کرو گے ویسا اللہ اکبر اللہ توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک اللہ تعالی قرآن پاک نازل فرمایا حضرت خلیل دیاں دعاواں دا ذکر کیتا ساریاں دعاواں پوریاں ہویاں ہن کائنات دے لوگوں پہلی گل کریے ہر بندے دا دل تڑپدا اوتھے جان واسطے میں بھی گیا ہزاراں لکھاں کروڑوں لوگ اوتھے جاندے نے اللہ دے گھر بیت اللہ دا حج عمرہ کرن واسطے تے ہن تے ہور آسانیاں ہو گئیاں نے سعودی نے اعلان کر دیتا ہے جڑا سعودی ٹکٹ سعودی ایئر لائن دی ٹکٹ خریدے گا 4 دناں دے اندر ویزے تو بغیر ہی عمرہ کر کے واپس جا سکتا ہے اللہ صرف ٹکٹ خریدنی ہے تے 4 دن دے اندر عمرہ تے واپسی دعا کرو اللہ تعالی اے حاضریاں لگواندا رہے تے اپنے گھر دیاں زیارتاں کرواندا رہے اور بندہ جاندا ہے پاکستان تو نکلیا فیصلہ آباد تو نکلی ہے اللہ اکبر لاہور دیر پوڑ تو فیصلہ آباد دیر پوڑ تو نکلیے چلدا چلدا جدے جا گزرے 1.5-2 گھنٹے دا سفر کیتا ہے مکہ المکرمہ دے اندر پہنچیے احرام بنے ہوئے رستے دے اندر پڑھدا جاندا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم
لبیک اللہ اللہ دی قسم انہاں جملیاں دے اندر بڑا پیار جے انہاں جملیاں دے اندر بڑی محبت ہے بندہ کہندا اللہ میں دو چادراں بن کے تیرا غلام بن کے حاضر ہویا اللہ اکبر اللہ تے بندہ جاندے اینڈ کر کے جا کر کے بیت اللہ دے مطاف دے اندر داخل ہوندا ہے تے بندہ باب فاحت کو داخل ہے تے سامنے نظراں پیندیاں نے بیت اللہ تے بیت اللہ تے نظراں پین دی تیرے بندے دے 10 گھنٹے دیاں تھکاوٹاں جی مک جاندیاں نے بندے دے 10 گھنٹے دیاں تھکاوٹاں جی مک جاندیاں نے ہن بندہ بیت اللہ دے مطاف دے اندر داخل ہو گیا مطاف دے اندر داخل ہو گئے تے پہنچ گئے حجر اسود تے پڑھدا کیے بسم اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ نبی پاک نے فرمایا حجر اسود طواف دا آغاز کرنے او حجر اسود نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں اللہ تعالیٰ نے انہوں نازل کیتا سی اے دا رنگ دودھ نالو سفید سی ابن آدم دیاں خطاواں دی وجہ کر کے دا رنگ سیاہ ہو گیا ہے جڑا بندہ حجر اسود نوں بوسا دیندے قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ حجر اسود نوں 2 اکھاں وی عطا کرے گا تے زبان وی عطا کرے گا اے اکھاں نال ویکھ کے پہچان لوے گا تے بول کر کے او دے حق دے اندر سفارش کرے گا گواہی دے گا جنہیں بوسا دیتا گیا اللہ اکبر اللہ کائنات دے لوگ ایک اور بخاری دی حدیث سنانا چاہنا میں عبادات دے نال عقیدہ توحید تے بھی پکا رہنا بھی ضروری ہے اللہ حضرت عمر رضی اللہ عنہ بیت اللہ دا طواف کر دے رہے کر دے پہنے تے چل دیاں حجر اسود تے آ گئے نے ہاتھ رکھ لین تے بوسا دین لگے نے تے نال ساتھی ویندے پہنے عمر کی کرن لگے نے فرماندے نے حجر اسود گل سن نہ تو ایک پتھر ہے نہ نفع دا مالک ہے نہ نقصان دا مالک ہے میں تینوں بوسا اس واسطے دیندا پیاواں کہ میں اپنے سونے محمد نوں تینوں چم دیاں ویکھیا اے صلی اللہ علیہ وسلم تے حضرت عمر نے مینوں تانوں سمجھا دیتا اے پتھر نفع نقصان دے مالک او بولو پتھر نفع نقصان دے مالک اے پتھر اپنی جگہ تو حرکت نہیں کر سکتے تے میری تیری قسمت بدل سکتے اور جڑے کروٹ نہیں بدل سکتے وہ قسمت بدل سکتے اللہ جی حجر اسود نفع نقصان دا مالک نہیں پھر دنیا دا کوئی بھی پتھر نفع نقصان دا مالک اللہ اکبر اللہ جھوٹے مولویاں کاروبار بڑھائے نے اے پیراں جھوٹے کاروبار بڑھائے نے فلاں پتھر پالو تے فلاں فائدہ ہوئے گا فلاں پتھر پالو فلاں فائدہ ہوئے گا وہ جگتی پتھر نفع نقصان دا مالک نہیں پھر دنیا دا کوئی پتھر بھی نفع نقصان دا مالک ہو سکدا ذرا گج کے بولو نفع نقصان دا مالک کون ہے ہاں بولو نفع نقصان دا مالک کون ہے اللہ ہے تے کلا ہے اللہ اکبر اللہ عمرہ حج عقیدہ سمجھاندا ہے اپنے عقیدے بھی درست کرو اور بندہ حجر اسود تو طواف دا آغاز کر دے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آپ علیہ السلام فرماندے نے بندہ بیت اللہ دا طواف کردا ہے ہر قدم دے بدلے اللہ تعالی 10 گناہ معاف کر چھڑدا ہے بندہ بیت اللہ دا طواف کردا ہے ہر قدم دے بدلے 10 گناہ معاف 10 نیکیاں مل دیاں نے تے 10 درجات بلند ہوندے نے اللہ اکبر اللہ سعودی حکومت نے ایک بڑا سونا فیصلہ کیتا ہے بغیر احرام تو بندہ مطاف دے اندر نہیں جا سکدا اودی وجہ اے اوتھے انہاں فرق ختم کر دیتا ہے پاویں کو امیر آیا ہے پاویں کو غریب آئے طواف کرے گا تے 2 چادراں پہن کے کرے گا طواف کرے گا تے 2 چادراں اوتھے امیری غریبی دا کم موک گیا تے پھر اللہ دی قسمیں اسے بندہ مطاف وچ بیٹھا ہوئے نا تے بڑے بڑے لوگ اپنیاں بڑیاں بولیاں وچ رب نو پکار دینے تے منظر ویکھن والا ہوندے رب دے دروازے تے آ کے لوگ انج رب نو مناندے نے جویں بچہ اپنی ماں نال رس جائے تے ماں نو رو رو کے مناندے اللہ اکبر آوازاں بلند نے اونچی اونچی رو کے رب نو پکار رہنے
تے اللہ تعالیٰ اپنے بوئے تے آیا نو خالی موڑ دا اللہ اپنے دروازے تے آیا نو خالی نہیں موڑ دا اللہ چوڑیاں پر کے دندہ جے وہ ایک کائنات تے لوگوں ایک کوئی سہارا ہے ایک کوئی دار ہے جتے دکھاں دی دوا ہے جتے مرضاں دی شفا ہے ایک کوئی دوار ہے جتے جا کے مشکلہ حل ہوندیاں نے جتے پریشانیاں دور ہوندیاں نے جتے جا کے ٹینشناں دور ہوندیاں نے وہ ایک کوئی دار ہے وہ اللہ دا گھر ہے جنوں بیت اللہ کیندے نے دعا کرو اللہ سانو اے دنیا دے دکھڑے جتنے نے اتھے جا کے سنان دی توفیق عطا فرمائے میں نو اللہ دی قسمیں بندہ اتھے رب نو جا کے اپنے دل دیاں گلاں سناندہ ہے جویں جویں سناندہ ہے اوویں میں سکون آندہ ہے ٹینشناں مکدیاں جاندیاں نے تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا آغاز حجر اسود تو کرنا ہے طواف کرنا ہے ایک قدم دے بدلے 10 نیکیاں 10 گناہ معاف 10 درجات بلند اللہ اللہ تے کتے دوسری منزل تے طواف کرنا پہ تقریباً 1 کلومیٹر ایک چکر دا بن دے بندہ 7 کلومیٹر دے اندر اللہ طواف مکمل کردہ ہے لیکن اللہ دی قسمیں ساڑھے ورگے نکمیں جڑے چل رہی کوئی نہیں شہری کوئی نہیں کر دے اوتھے جا کے 7 کلومیٹر سفر بھی کرن تے پتہ ہی کوئی نہیں لگدا اللہ وجہ کی ہے وہ جگہ برکت والی ہے وہ جگہ خیر والی ہے وہ جگہ رحمت والی ہے اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ اکبر اور دعاواں بندہ بڑیاں منگدا ہے ایتھے رہ کے مسجد قباء دے اندر بیٹھ کے فیصلہ آباد دی کسی مسجد دے اندر بیٹھ کے اپنے گھر دے اندر مصلی ڈا کے بندہ دعاواں منگدے لیکن وہ منظر بڑا عجیب ہوندے جدوں بندہ جا کے اپنا سینہ ملتزم نہ لا دیندے این کر کے بیت اللہ دے دروازے نو ہاتھ پا کے کہندا ہے اللہم رحمتک ارجو فلا تکلنی الى نفسی طرفت عینی وَأَصْلِحْ لِي شَأْنِي كُلَّهُ لَا إِلَٰهَ إِلَّا أَنْتَ یار دروازے تے آیا نو تے دشمن بھی معاف کر دیندے نے دروازے تے آیا نو تے بڑے بڑے جناب دل سخت والے بھی معاف کر دیندے نے تے رب نے تے اپنے رحمت دے اپنے قرآن پاک دے اعلان کیتا ہے نبئ عبادی انی انا الغفور الرحیم اللہ نے تے اپنے قرآن پاک دے اندر اعلان کیتا ہے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا رب نے تے اعلان کیتا ہے بلکہ بیت اللہ دے غلام تے ایتاں لکھی ہوئیاں نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ اللہ اکبر میں تے ایتھے پورے پاکستان دے اندر لوگاں نو سنائے تے اوتھے بیٹھ کے بھی کیا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی میرے گھر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی میرے جرم کا تماشا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا اور اپنے منگتوں کی فہرست میں
رکھتا ہے ہمیں اپنے منگتوں کی فہرست میں رکھتا ہے مجھے محتاج کسی کا نہیں ہونے دیتا ملتزم دے نال بندہ چمڑ دے اپنے دل دیاں گلاں اپنے رب نال کر دے تے ایک رب ہی ہے جڑا راز نو ایک رب ہی ہے جڑا راز نو راز رکھ دے ایک رب ہی ہے جڑا راز نو راز رکھ دے اللہ کو اکبر اللہ وہ پریشانی ہوئے تے لوکاں نو سنانی کینو سنانی ہے آج کسی نو سنائیں گا کل تینو تانا دے گا میڑا مارے گا لیکن رب دے دروازے تے آکے جو سنائیں گا رب پردے بھی پائے گا عطا بھی فرمائے گا اتھو بندہ نکل دے اگے حتیم آ جاندے حتیم آ جاندے حتیم ہو جگائے اللہ کو اکبر اللہ معاشہ رضی اللہ عنہ فرماندیاں نے میرا بڑا دل کردہ سی میں بیت اللہ دے اندر نماز پڑھا تے نبی پاک نے میرے بازو تو پکڑیا حتیم دے اندر داخل کر دیتا آپ فرماندے نے عائشہ حتیم دے اندر نماز پڑھ لے انجی جویں اللہ دے گھر بیت اللہ دے اندر نماز پڑھ لئیے اللہ اللہ اور بندہ چلدا اطواف دے اندر دعاواں کردا ہے قرآن پڑھدا ہے ذکر کردا ہے تے چلدا رکن یمانی تے آ جاندے تے ایتھے پہنچ کے بندہ پڑھنا شروع کر دیندا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار سات چکر بندہ لگان دے اس جو باجی دو بندے دے سات چکر مکمل ہوندے نے تے مقام ابراہیم وال بندہ واتخذ اللہ ابراہیم واتخذو من مقام ابراہیم مصلی پڑھ دیا مقام ابراہیم وال چلا جاندے نبی پاک علیہ السلام نے فرمایا مقام ابراہیم اور حجر اسود او پتھر نے جڑے اتنے زیادہ نور والے سن اللہ نے زمین تے بیجی انہاں دا نور ختم کر دیتا ہے اگر انہاں دا نور سلامت رہندا تے انہاں دی روشنی دے نال مشرق تے مغرب روشن ہو جاندے اللہ کو اکبر اللہ اے مقام ابراہیم او پتھر جدے دے کھڑیاں ہو کے حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر کی تھی اللہ اے دے بارے اللہ نے قرآن پاک اندر فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی اے نماز دی جگہ بنا دیتی ایتھے دو رکعتاں ادا کیتیاں نے ہن بندہ پیچھے نو ٹر پہ آئے تے پیچھے زم دے کولر نے پیچھے زم دے حاجی صاحب کہہ رہے ہیں کاری صاحب سانو آج سیر کرانی ہو رہی جی سیر یہ سیر کر دے پاویں اثر ہو جائے ہاں توجہ کرنا اللہ غور کرنا توجہ کرنا حضرت ابراہیم علیہ السلام مقام ابراہیم ہوتے بندہ دو رکھتا پڑھن دے بعد اینی کر کے پیچھے نو جان دے تے زم دے کولر نے او زم دا پانی نبی پاک نے فرمایا بندہ پی لیندے تے انج جویں کھانا کھا لیے بھوک مک جاندی ہے پیاس مک جاندی ہے تے اے دے پین دے نال اللہ تعالی مرضاں ختم کر دیندا ہے اللہ کو اکبر اللہ ہڈیوں پہ پسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم دے ہڈیوں پہ پسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم دے ساڑھے وقت دے اتھرو تاں تھم دے رج کے زم پلا مولا پھر کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لکھ بڑا مولا تے لے کے بھی دے خلیل دے ڈیرے دے آندے لوکی چار چفیرے دے نہیں پکرے تو پہ ہنیرے دے ساڑی جلد پلیٹ اڑا مولا کوئی ایسا کرمے اور بندہ زمزم دا پانی پیندے اگر بندہ بک پار کے سر تے پالوے تے ایوی جناب طریقہ موجود ہے اللہ چہرے تے پالوے صدقے جاؤں نہ دے نصیبان دے جڑے زمزم پیندے بھی نے
تے اپنے سر تے پاندے بھی نے تے چہرے بھی دھوندے نے ایتھوں بندہ ہن صفا وال چلا جاندے پڑھدا ان الصفا والمروہ من شعائر اللہ ان الصفا والمروہ من شعائر اللہ پڑھدیاں اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر پڑھدیاں صفا تے پہنچ جاندا ہے تے اوتھے کھڑے ہو کے بندہ کہندا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی و یمیت وہو علی کل شیء قدیر لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ پھر بندہ نبی پاک فرماندے نے راج راج کے دعاواں کرے جنیاں کو دعاواں آندیاں نے جنیاں کو دعاواں کیتیاں جاندیاں نے اے بندہ دعا کردا ہے پھر بندہ صفا تو شروع کر دیندا ہے ابدا بما بدا اللہ ہن بندہ صفا تے چلدا ہے تے اگے نا سعودی حکومت نے اوتھے گرین لائٹاں لا دتیاں نے سبز لائٹاں لا دتیاں نے اوتھے او نشان دے کیتی ہے جو ایتھے پہنچنا ہے تے مرداں نوں چاہیدا ہے تیز دوڑن اللہ اکبر وجہ کی ہے ایتھے ماں ہاجرہ دوڑیاں سن ایتھے اماں ہاجرہ ایک ماں دوڑی سی ایک ماں ہائے ہائے آج عمرے دے اندر ماں باپ دی محبت نظر آندی ہے اللہ اکبر اللہ تے او بندہ کڈا خوش نصیب ہے جیڑا عمرہ کرن جاندا ہے تے نال امی ہوندی اللہ اکبر میں نا اسے مقام تے نا صحیح کر رہا سا ایک نوجوان نوں ویکھیا او ویل چیئر تے اپنی بھاؤ نوں طواف کروا رہا سی میں اگے ہویا کہ چلو میں بھی حصہ لے لواں میں کہ مینوں تھوڑا جا کروان دیو طواف صحیح کروان دیو تے او نوجوان کہنے لگا جی ہے پاکستانی کہندا جی یہ میرے حصے دے اندر عظمت آئی ہے میں کسے ہور نوں نہیں آیا ایسے بھی خوش نصیب نے ساڈے ساتھی نے ایتھوں ہزارے دے میں انہوں نے ویکھیا اللہ اکبر اللہ عشاء دی نماز پڑھ کے نکلے ہیں تے اپنے والد گرامی نوں انہاں اپنی ویل چیئر تے بٹھایا واپس ہوٹل وال لے کے آ رہے سن تے میں کہا جی مشقت تے ہوئے گی کہنے لگے جی یہو جی شہادت لبدی کئی بدبخت تے ماں باپ نوں پانی نہیں پوچھدے ماں باپ دا حال نہیں پوچھدے لیکن نصیباں والے او لوگ جڑے نال لے کے جاندے نے تے اوتھے جا کے صحیح بھی کرواندے نے تے بیت اللہ دا طواف بھی کرواندے نے ساڈے نال ساتھی سن دو انہاں دیاں والدہ نال سن تے ماشاءاللہ اللہ انہاں دیاں جوانیاں وچ برکت فرمائے اللہ دی قسم میں منبر تے کھڑا اپنی والدہ نوں لے کے جاندے سن طواف کراندے سن تے میں انہاں دے متھے تے وٹ نہیں ویکھیا متھے تے یارے بڑی وڈی سعادت بڑی وڈی سعادت جے کدی اپنی ماں دا دل نہ دکھانا اپنے باپ نو ناراض نہ کرنا بندہ ساتھ چکر لاندے صفا تو مروہ تے گیا ایک چکر مروہ تو صفا تے دوسرا چکر پھر اسی طرح جو جویں صفا تے دعاواں کیتیاں مروہ تے دعاواں سات چکر لگوان دے بعد بندے نے کئیاں زلفاں رکھیاں نے کئیاں وار رکھے نے تے نبی پاک نے فرمایا جڑا ٹینڈ کرواندے او دے واسطے رحمت دی نبی پاک نے 3 باری دعا کیتی ہے جڑا وال کٹواندا ہے نبی پاک نے دے واسطے 1 باری دعا کیتی ہے ہن بندہ عمرہ کر کے فارغ ہو جاندا ہے گناہاں تو پاک ہو جاندا ہے اللہ اکبر اللہ تے پھر اللہ موقع عطا کر دے مسجد حرام دے اندر نماز پڑھن دا بندہ 1 نماز پڑھ دے اللہ 1 لاکھ نماز دا ثواب عطا کر دے ایک نماز پڑھیا کنیاں نمازاں دا ثواب ہے 1 لاکھ نماز دا ثواب ہے انشاءاللہ مدینے دیاں گلاں میرا دل تے ایسی کہ آج ہی مکا دیواں لیکن مدینے دیاں گلاں اگلے جمعے سناواں گے اللہ تعالی سانو مکے مدینے دیاں حاضریاں نصیب فرمایا قرآن کی اعلان کر رہی ہے کوئی ایڈیاں عظمتاں والیاں جگہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد اللہ میں صدقے جاواں اللہ نے اس تھاواں دیاں قسماں اٹھائیاں نے پھر اللہ فرماتے ہیں لا
اقسم بہذا البلد اللہ سانو ساریاں نو جگہ دیاں زیارتاں نصیب فرمائے پر اللہ دی قسم گل مکانا چاہنا او تے مندر بڑا پیارا ہوندا ہے مغرب دی نماز دا ٹائم ہوئے عشاء دی نماز دا ٹائم ہوئے تہجد دی نماز دا اللہ فجر دی نماز دا ٹائم ہوئے ایمان دے نے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دے یعنی قرآن پاک پڑھیا جاندا ہوندا ہے تے سینے دے اندر ٹھنڈ پیندی جاندی ہے تے شیخ عبدالرحمن السدیس حافظہ اللہ جدوں قرآن پڑھ دے اللہ دی قسم انہاں دا انداز ہی وکھرا ہے تے پڑھ دے کینے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان للمتقین مفازا حدائق وأعنابا وكواعب ترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا إنا أنذرناكم عذابا قريبا إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا اللہ اتھے جا کے اپنے گھر دیاں آدریاں نصیب فرمائے 5 وقت دی نماز با جماعت اتھے جا کے پڑھن دی توفیق عطا فرمائے تے میں ان الفاظ نال اج دا جمعہ ختم کرنا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا تو نے اپنے گھر بلایا میں تو اس قابل نہ تھا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا مدتوں کی پیاسی کو سیراب تو نے کر دیا مدتوں کی پیاس کو سیراب تو نے کر دیا جام زمزم پلایا میں تو اس قابل نہ تھا شکر ہے تیرا خدایا میں تو اس قابل نہ تھا تو نے اپنے گھر بلایا میں تو اس قابل نہ تھا وقت اپنے گی در کا منگتا رکھا تو نے وقت اپنے گی در کا منگتا رکھا تو نے یوں نہ در در پھرایا میں تو اس قابل نہ تھا شکر ہے تیرا خدایا
میں تو اس قابل نہ تھا۔ اللہ تعالی حاضری قبول فرمائے، اللہ تعالی سارے صحت ایمان والی لمبیاں زندگیاں عطا فرمائے، تواڈیاں محبتاں قبول فرمائے۔ انشاءاللہ آئندہ جمعے تفصیلاً مدینہ پاک دا ذکر کران گے، کچھ باتاں مکہ المکرمہ دے حوالے نال بھی رہ گئی، انشاءاللہ ایک دو باتاں کر کے پھر مدینہ پاک دا انشاءاللہ تفصیل نال ذکر کران گے۔ آخر دعوانا الحمدللہ۔